الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ وذریاتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ۔ حب نبی ہے مہر علی ہے حب نبی، لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکسارا پیر کامل کامل آرا رہنما، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد صاحب صدر گرامی قدر شوکت اسلام علماء کرام حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی خوبصورت محفل پاک جس کے اندر میرے تو قبل میرے بڑے بھائی خطیب پاکستان واعظ شریف بیان مسلک حقہ دی پہچان علامہ ابن علامہ صاحبزادہ والا شان حضرت علامہ صاحبزادہ مولانا ذکاء اللہ رضوی صاحب مدد اللہ علی بڑا خوبصورت ولولہ انگیز خطاب علمی روحانی گفتگو فرما رہے سن۔ اللہ آپ دا سایہ ہمیشہ ساڑھے سراتے سلامت رکھے۔ انہاں دے خطاب تو بعد میرے خطاب دی ویسے ہی کوئی ضرورت نہیں، ایک تے میں انہاں دیاں جتیاں سیدھیاں کرن والا نوکر ہاں، اے وڈے نے میں چھوٹا ہاں، تو اے بزرگاں دی اولاد نے میرے واسطے اے بھی انتہائی احترام دا رشتہ ہے، تو میں ہر عالم دین دی ویسے ہی دلی طور تے قدر کرنا، تے پھر ایک عالم دین دا شہزادہ ہوئے خود بھی عالم دین ہوئے تے مسلک دا وفادار بھی ہوئے تے اپنے عقیدے دا اور مسلمانہ دے ایمانہ دا چوکیدار بھی ہوئے۔ الحمدللہ گجرانوالہ دی زمین تے سانو اس گھرانے تے بڑا ناز ہے، بڑا فخر ہے۔ میں کمرے چ بیٹھ کے چھوٹے پیال تو کوئی ساتھی آئے سن تذکرہ کر رہا سا کہ انتہائی مخلص سخی دل آدمی نے، اور الحمدللہ انہوں نے ہمیشہ ساڈے نال شفقت فرمائی ہے، تو آپ دا خطاب لاجواب ہے۔ برحال میں بھی صرف انہاں کو دعا لین واسطے تو انہوں تقریر سنان لگا،
کہ تسی سنو گے کہ تہاڈا ایمان دی چاشنی دوبالا ہوئے گی، انہاں کولوں میں دعا لینی ہے۔ اور حضرت خطیب پاکستان واحد شریبیان حضرت مولانا علامہ عطا الرحمان ثاقب صاحب مدد اللہ والی، اج میں انہاں کے بڑے ترلے تے منتاں کیتیاں سن کے بیٹھی تے دن معافی دیو، دو خطیب تواڈے کول پہلے ہی موجود نے، بڑے بھائی جان بھی آ رہے ہیں۔ طبیعت میری 3-4 دن تو کافی خراب سی، بخار، نزلہ، زکام، پریشانی دا عالم سی، تے بڑی معذرت کیتی ہے، لیکن آپ نے بڑی ڈاڈی زد کی تھی۔ پھر حضرت آپ نے بھی آکھیا ہے، نہ میں حکم فرمایا کہ اتھے جانا ہے، تو میں صرف حکم دی تمیل ویچی حاضر ہو گیا، وگرنہ جدن میری طبیعت خراب ہو جائے اودن جلسے تو چھٹی ہو جاندی ہے، لیکن 7 نومبر نو میں پیال کلاں انشاءاللہ، طبیعت خراب بھی ہوئی تو میں آ جانا انشاءاللہ تعالی۔ اور میرا خیال ہے پیال کلاں لے راضی ہو گئے ہوں گے۔ پچھلے سال کافی ڈسٹرب سا میں نہیں آ سکیا، معذرت کی تھی انہوں نے، لیکن اس سال 7 نومبر نو میں ضرور انشاءاللہ اتھے حاضر ہوں گا۔ تو علماء کرام بیٹھے نے، سب میرے تو افضل نے، میں گفتگو دا آغاز کرنا چاہنا، لیکن جنہ گوڑے کھلے کیتے نے دوزانو ہو کے بیٹھو یا چونکڑی لگا لو، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تو تمام تر توجہ جڑی ہے او میری طرف رکھو گے تو میرے موضوع نو سمجھ پاؤ گے۔ میں بڑی دوروں سفر کر کے، او سیال کوٹ بڑی دور ہے، وہ تو سفر کر کے میں تواڈے تک آیا۔ ویسے تو میرا دل کردا ہے، چونکہ اس سفر بڑا لمبا ہے، میں تھکا چھڑدا ہے، بیمار کر دیندا ہے، میرا دل کردا ہے صرف ہن میں تویز تاگا کریا کراں بس، یہ چ بڑی برکت ہے۔ 2 نمبر پیراں کولوں کئیاں بندیاں دی جان چھوٹ جائے گی، وہ دی وجہ کہ جڑا تویز میں دینا ہے انہیں سیڑے چڑھ کے بولنا ہے، تے جڑا دم اساں کرنا ہے وہ دا اثر بھی ہونا ہے۔ تے میں اج جڑا ٹھیک ہویا، میں اپنے آپ نو آپ ہی دم کیتا ہے، تو پھر میں ٹھیک ہویا۔ تو میرا تو ویسے انہوں دل کر دیا کہ ایڈے لمبے لمبے سفر میں نہ کراں، انہوں بہ کے بس تویز تاگا ہی کر دئیے، تو 2 نمبر پیراں کولوں ساڑھے سنیاں دی جان بھی چھوٹ جائے گی۔ تو میں ویسے بھی فی سبیل اللہ تویز تاگا کرنا، کوئی پیسے پوسے بھی نہیں لیندا، تو وہی کام بڑا ہے، گلا کول رکھ دئیے تو لوگ انج بھی بڑے دے چھڑ دینے، برکت بڑی ہوندی ہے۔ کیوں جی حضرت کی خیال ہے؟ 11ویں دا لنگر ویسے ہی بڑا ہو جاندہ ہے، تو وہ سارا دن ٹیلی فون تے بھی تویز کر دئیدا ہے، ٹیلی فون تے دم بھی کر دئیدا ہے، تو ان میرا دل کے لئے بہ کے کریے ڈیرا پاک جائے، تو چلو اتھے بھی لوکاں نو واز کر دیا کرا گے۔ تو اڈی محبت سی میں آ گیا، اللہ کریم اپنے محبوب دا صدقہ توڑے سارے دا آنا اللہ کریم قبول فرمائے۔ ادھی بیٹا تھوڑی جی بیس بھی کھول دے تاکہ واز ٹھیک ہو جائے، موٹی ہو جائے تھوڑی جی۔ اسی اہل سنتاں، ڈبلنگ کٹاؤ تھوڑی جی، ساڈا مذہب بڑا مہذب مذہب ہے، ساڈے عقیدے ورگا کسے دا عقیدہ نہیں۔ ساڈا عقیدہ اللہ دا قرآن ہے، مدینے والے آقا دا فرمانے علی شان ہے۔ جے تے صرف اینا سبحان اللہ کہنی ہے تے اے بندے اٹھ کے تے اندر آ کے بہو تو میں تقریر سنانا تے آ کاٹ ٹر جاؤ، تے جے تساں بھی کہنی ہے تے پھر میں تقریر کرنا۔ ایڈی دوروں میں بیماری دی عالم چ بھی دم کر کے سفر کیتا ہے، تے تسی سبحان اللہ بھی نہ آکھو تے میرے آن دا فائدہ تو کوئی نہ ہویا۔ حضرات توجہ ہوئے، حسیناً جمیلاً لیس کمثلہ فی الدنیا، ساڑھے عقیدے جیسا عقیدہ کسے دا نہیں، اتنا حسین ہے، جمیل ہے، ایدی مثل بھی کوئی نہیں، ایدی مثال بھی کوئی نہیں۔ اے اپنی مثل بھی آپ ہے تے اپنی مثال بھی آپ ہے۔ میرے لفظہ تے بس توجہ رکھ کے حضرات، اسی سب تو پہلے اللہ دی توحید تے ایمان رکھنے ہیں، اللہ دے ملائکہ تے ایمان رکھنے ہیں، اللہ دی آخرت تے بھی ایمان رکھنے ہیں، تمام نبیاں دی نبوت تے اقراریاں
साडे नबी कुरान ते फरमान दे मुताबिक आखिरी नबी ने। साडे नबी आखिरी नबी ने। हज़रात अल्हम्दुलिल्लाह असी आखिरुल ज़मान नबी दे गुलाम हाँ। साडे नबी सारे नबियां चों अफजल आला बुलंद ते बाला। असी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तमाम सहाबा नूं मनण वाले हां, एक दे भी इनकारी नहीं। जेड़ा बंदा हजरत अल्लामा किबला ज़काउल्लाह रज़वी साहब फरमा रहे सन, सुन्नी आंदे उन्होंने जेड़ा हर सहाबी दा ताबेदार होवे। जेड़ा कोई बंदा किसे एक सहाबी दा मुनकर है वो अपना बोरी बिस्तरा गोल करे, किसे होर दरवाजे लंघ जाए। सुन्नी उन्होंने आंदे ने जेड़ा हर सहाबी दा गुलाम है। असी तमाम सहाबा दे गुलाम आ, खादम आ। एक जुमला है, अगर तुसी ये ते कारबंद रवो, मैं बयान करन लगा, ये ऐन कुरान ते फरमान दे मुताबिक है। ये ते कारबंद रवो ते फिर अपनिया नस्लां नूं, औलादां नूं, धियां पुत्रां नूं इहदे उत्ते कायम रखो ते तुहाडियां नस्लां भी जहन्नम दा दरवाजा नहीं वेखणगियां, बल्कि जन्नत विच रह के मुस्तफा दा हुस्न जमाल ही वेंदियां रहणगियां। असी सारे सहाबा नाल मुहब्बत रखने आ ते असी आले मुहम्मद नाल मवद्दत रखने आ। ये साडा अकीदा है। इहदे उत्ते कारबंद रहना है, इहदे चों बाहर नहीं निकलना। हज़रात खुतबा हज्जातुल विदा मुसलमान अज भी जो पढ़ते ने या उलमा को सुनते ने, कई दीवाने मस्ताने अज भी हजूर दे इश्क विच अंसू बहा लेंदे ने। बड़ा प्यारा खुतबा है, कदी मौका मिले तो इहदा मुतालिया करिया जे, दिल नूं सरूर ते सुकून ते तस्कीन मिलेगी। मेरे नबी करीम खिताब कर रहे ने, अगे सुनन वाले कौन ने? मैं वां, तुसी हो? नहीं, अगे सुनन वाले ओ लोग ने जिन्हां उत्ते अल्लाह ने अपनी राजी नामे दी मोहर ला छड्डी है। तुसी जिन्ने बंदे बैठे हो जिन्हें सुभान अल्लाह पढ़ी है, अल्लाह उन्होंने मदीने जिंदगी च जरूर बुलाए। जेड़े बंदे चुप चुप मुंह च सुभान अल्लाह कहंदे ने ना, इन्हां दी मैनूं समझ नहीं आउंदी। मौलवी दी तकरीर च मुंह च कहंदे ने ते जिदन बुढ़ी लियानी होवे उदन निकाह दी वारी उच्ची कबूल कह लेंदे ने, उदन तुसी मुंह च क्यों नहीं बोले? अज उच्ची बोलो सुभान अल्लाह ते तुहानू बरकत बहुती लभेगी। उच्ची बोलो सुभान अल्लाह, सुभान अल्लाह। इत्थे भी उच्ची बोलिया करो, उदन भी तुहाडे अगे मौलवी ही होंदा है। हज़रात तवज्जो होवे, बेटा दा वॉल्यूम बहुत ज्यादा बरीक है, यानी कि आवाज बरीक है। थोड़ी जी मोटी आवाज करोगे ना तो जरा बैलेंस हो जाएगा, फिर मेरा असर इन्हां ते ठीक रहेगा। हज़रात तवज्जो होवे, हजूर खुतबा इरशाद फरमा रहे ने, अगे सुनन वाले कोई अज दे दौर दे पीर नहीं, वली नहीं। अज दे दौर दे अगे सुनन वाले वो ने जिन्हां उत्ते अल्लाह ने अपनी राजीनामे दी मोहर लाई है कि मैं इन्हां ते राजी हां। हुण बस इत्थे तवज्जो दे आ जे, तकरीर मैं करा, सुनो तुसी ते आखो सुभान अल्लाह। हजरत अल्लामा किबला ज़काउल्लाह रज़वी साहब खिताब फरमान, तुसी आखो सुभान अल्लाह। अल्लामा ताउर रहमान साकिब साहब खिताब करन, तुसी आखो सुभान अल्लाह। अल्लामा हसन रजा साहब खिताब करन, तुसी आखो सुभान अल्लाह। यारो असी सोने दिया शाना बयान करिए, कुरान पढ़िए,
تے تسی سن سن کے آکو سبحان اللہ، تے جتے خطاب ہی حضور آپ کر دے ہون نہیں، تسی نہیں سمجھے، تسی نہ سمجھے ہی نہیں ہے جے تسی سمجھے ہوں دے انج دے کھبو اس گل وچ انج کھبو ہو سکتا ہے اس کھبن وچ عشق تے پرید دی لائن انج دی جڑے کہ رات نو جا کے باقی حصہ سویں اکھ لگ جائے دیدار مصطفیٰ نصیب ہو جائے۔ اے گوڑے تھلے کر پتر تھوڑا جا تسی بھی بولو، توڑا بھی سارے ہی بولو، کوئی بندہ چپ نہ رہے، سارے نوجوان بولو، ٹھیک ہے؟ تسی سارے ساڑھے ہو، میرا دل کردہ ویسے تقریر نہ کراں، ایتھی توڑے کو چھٹی لے لاں، کلے کلے بندے دے ہاتھ چما، تسی آپ نہیں آئے تو انہوں حسین دے نانے دی محبت نے بلا لے آئے۔ حضرات توجہ ہوئے، حضور خطاب کر دے ہون ایک جملہ میں بولن لگا، اے منو نہیں پتا تسی کنے کو سمجھدار ہو یا کنے کو سیانے ہو، اے منو نہیں پتا، منو تو اڈے بولن تے پتا لگنا ہے تسی کنے سیانے ہو، کنے سمجھدار ہو تے کنہ کو عشق ہے۔ اسی قرآن پڑھ کے آکھئے کہ سرکار دا چہرہ ودوہا سی، تے تسی سن کے آکو سبحان اللہ، تے جتھے ودوہا دا چہرہ سامنے ہوئے، واللیل دیاں زلفاں سامنے ہون، حامیم دے کنڈل ہون، یاسین دا سیرہ ہوئے، جڑا نہ بولے میرے لوگ ہمیں صبح ہی لنگ جائے، بولن والے بندے دی عمر لمبی ہوئے، جتھے علم نشرہ دا سینہ بھی سامنے ہوئے، یاسین دا سیرہ بھی ہوئے، والامرکہ دی جان بھی ہوئے، یاسین دے دندان بھی ہون، ید اللہ دے گورے گورے ہاتھ بھی ہون۔ ان میں ایک جملہ بولن لگا، اے جدو میں بولا نا تے جنی دیر میں چوپ رواں تسا سبحان اللہ پڑھ دیا رہنے پتہ لگے تسی بھی عاشقی ہو یارو، نالے خطاب مصطفیٰ تے نالے دیدار مصطفیٰ۔ نالے خطاب مصطفیٰ، نالے دیدار مصطفیٰ، ہائے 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 ہائے، ایتھے پیر آوے پیر، مرید آندے، پیر بوے تے میں ویکھی جانا، میرے پیر سید نصیر الدین نصیر، گولڑے دا شہنشاہ، تاجدار، چراغے گولڑا، میں چاہاں گا میرا پیر میرے سامنے روے، میں ویکھی جانا، اے بولے میں سنی جانا، اے علامہ زکاء اللہ رضوی صاحب جان گے میرے پیر سامنے رہن، اے بولن میں ویکھا نہیں سنا نہیں، اے میرے تو آڈے پیر نے تے جتنے نبیہ دا پیر ہوئے۔ منون ہو گئی ہے عادت ہو گئی ہے اچھی سنن دی، کان ہو گئے انہوں ڈورے، تسی جنی دیر تک سارے اچھی نہ بولو میں سمجھ نہیں ہوندی، عادت ہو گئی ہے۔ تو اے جڑے میرے دو تیرے پرا مولوی بیٹھے نے نا، انہاں تے اچھی بولنا ہی نہیں، اے تے جنازے پڑھان والے نے، انہاں نہیں بولنا، تساں ہی بولنا ہے۔ اے مولوی کو مولوی نو داد لب گئی جدن او دن کشمیر فتح ہو جانا ہے۔ کی خیال ہے؟ کیوں جی دور؟ اچھا چلو ٹھیک، حضرت نے مور لا دیتی ہے، ٹھیک ہو گیا۔ ویسے مذاق پیار نہ کیتا تاکہ انہاں ہوتے میں اثر انداز ہو جاؤں، ادھر اثر انداز ہو سنے تے اپنے نے کڑا کو بگانے نے۔ حضرات توجہ ہوئے اندرہ پھر پائی جان تسی بڑے سیانے بندے، اللہ تنہوں برکت دے، عزت دے، کامیابی دے، کامرانی دے، تسی ذرا تھوڑا جا سوچو، نالے خطاب مصطفیٰ، نالے دیدار مصطفیٰ۔ میں کہنا ساری تقریر ایک پاسے، صبح تسی کار جاؤ، جدو فجر پڑھ کے دوبارہ سو جاؤ، پھر اٹھو، تو انو تو آڈیاں بیگمات پچھن، بیٹیاں پچھن، بچے پچھن، پاپا، بھائی، بیٹا، صبح مسجد راتی گیا سے، صبح گیا سے، کچھ پلے پہ آئی، اکھی کی دسیے،
راتی ایک گل دی چس بڑی آئی ہے، نالے خطاب مصطفیٰ، نالے دیدار مصطفیٰ، اس صحابہ نے کنے مزے لے ہونگے، نالے لبہائے لالی ہل دے ہونگے، او ویندے ہونگے، نالے محبوب دا دیدار کر دے ہونگے۔ وڈے ویرہ کل تے نہیں نا، چھوٹے دا کام ہے وڈیاں دا ادب کرنا تے وڈیاں نو دینے، وڈیاں دا کام ہے بس شفقت اللہ ہاتھ رکھنا۔ اینا دی میں مسیح تے تقریر کرن گیا، اینا مینوں 5,000 دے نوٹ دیتے وچ تقریر دے، تے اے سخی آدمی نے، اللہ انہوں نے برکت دے تے آج بھی انہوں نے کاٹ کے حضرت نو پڑھائے نے، میں کہنی تساں نہیں دینے، اینا نو موت پہن دیئے دین دیا، ایک آدھے لئی نہیں، اینا تساں منت مننی ہے کہ مولوی جلسہ کرائے گا ساڑھا علامہ طاہر رحمان صاحب تو ہی پیسے دے گا، اے جڑے نہ کٹن کے نہ نبڑ لاں گا، تسی بارہ توجہ دیو، حضرات توجہ ہوئے، بالکل معافی موفی کوئی نہیں، حضرات توجہ، نالے خطاب مصطفیٰ، نالے دیدار مصطفیٰ، اللہ اکبر کبیرہ، حضرات توجہ ہوئے، عاشقان دے سلطان، سلطان العارفین سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی گل کی دی، اے تن میرا اے چشی ماں ہووے تے میں مرشد ویخنا اے رہ جاؤں لولو دے مڈ لکھی چشمے ایک کھولا ایک جاؤں اتنا ڈٹھیا اے صبر نہ آوے اتنا ڈٹھیا اے صبر نہ آوے اور کی دیوال اے بجا مرشد دا دیدار غیبہ مرشد میری ڈیمانڈ صرف ہے وہ اچھی پڑھو، اے نہیں آکیا ہاتھ چکا تسا اپنی مرضی نال چکے نہیں، اے نہیں آکیا بازو تسا اپنی مرضی نال چکے نو، اے لوکا جدو بندے اپنی مرضی نال ہاتھ چک لین اپنی مرضی نال بازو لہران ادو سانو یقین ہو جاندہ ہے اے بندے نہیں بول دے اندر حسین دے نانے دا عشق پہ یا بول دا مرشد دا دیدار غیبہ مرشد دا مرشد دا دیدار غیبہ مرشد دا من لکھ کروڑا جہاں حضور خطاب فرما رہے نہیں کہ میری سرکار نے خطاب فرما دیا، اللہ دا حکم سنایا، قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، اللہ نے فرمایا سونیا انہاں نو کہہ دے تقریر نو تھوڑا جا ویکھو بھی تے سمجھو بھی، سونیا انہاں نو کہہ دے کون سانو سونیا انہاں نو فرما دے کون سانو سونیا انہاں نو اعلان کر دے اگے کون سن صحابہ میں تو نو کلمہ پڑھایا ہے اللہ دا ہر حکم تو آڑے تک پہنچایا ہے میں تو آڑے کلوں
ایدی کوئی اجرت کوئی معاوضہ کوئی فیس طلب نہیں کردا الا المودۃ فی القربا ایدے بدلے میرے قریبیاں نال مودت رکھیا جائے مودت رکھیا جائے اللہ اکبر کبیرہ مودت رکھیا جائے بڑی قابل غور ایتھے بڑی اہم گل ہے جڑی میں تواڈے ذہن نشین کرنا چاہنا بعض لوگ کہندے نے کہ دیکھو جی حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان جڑے نے انہاں مسلح کھو کے تے جناب باغ فدق نہ دے کے اے پٹری تو اتر گئے نے میں کہا کیڑی پٹری آندے نے مودت دی پٹری تو اتر گئے نے میں کہا پہلے یہ دس تینوں مودت دی اندر داخلہ دیتا کنے میں مودت کے داخلے کے لیے خلفائے راشدین کے جھنڈے کے نیچے آنا پڑتا ہے تو اڈے وچوں اگر کوئی بندہ ہور وہی جانا چاہتا ہے تے چلا جائے تے جڑے بندے اٹھ کے ٹر گئے نے تو انہوں انہوں دا پتہ ہی ہونا ہے جدی جتی گواچی صبح انہوں نے نبڑ لیا جی کئی بندے ہیں جدے بھی بڑے سیانے ہوندے نے چنگی پلی تقریر شروع ہوئی ہوئے گی قرآن تے فرمان ہوتے انہوں نے خارش ہو جائے گی اٹھ کے نکل جان گے تقریر نو خراب کرن واسطے اے فیل ہو جائے اسا قبر چ فیل نہیں ہونا تے اے تے پھر دنیا ہے یہ تو پھر دنیا ہے حضرات توجہ ہوئے لوگ آندھنے پٹری تو اتر گئے نے انہیں اتھے درہ بس تھوڑی جی توڑی توجہ دی ضرورت ہے اے سنانے اس واسطے لگا تاکہ تو انہوں کو گمراہ نہ کرے طبیعت انتہائی نساز ہے تقریر پھر کدی ہوئے گی بس اشارہ تن تسی کوئی بچہ منو دین دیو چشتی صاحب ہے بچہ حافظ قرآن بنا دیو علامہ زکاء اللہ رضوی صاحب کو تسی آن دیو جی اپنے مدرسے اے بچہ داخل کر لو علامہ تعالی اللہ صاحب کو عطار الرحمان صاحب کو تسی آن دیو جی بچہ داخل کر لو انہوں حافظ قرآن بنا دیو انہوں عالم دین بنا دیو انہوں درسیات پڑھا دیو اے پڑھا دین دینے سارا خاندان جمع ہو کے آ جاندہ ہے چشتی صاحب رضوی صاحب علامہ عطار الرحمان صاحب تو آڈا شکریہ مہربانی ساڈا بچہ تساں سدھی پٹری تے چاڑ دیتا ہے ساڈا بچہ سدھی پٹری تے تساں چاڑ دیتا ہے ایسے گل نو سٹ نہ پایا جے اے دے اتے جدو میں نقطے دے اینڈ کرانا اے پتہ نہیں کنی دفعہ تساں سبحان اللہ کئی جانا تے پھر میں راضی ہونا ہے لیکن سنو ضرور جس کو میں پڑھاؤں وہ سیدھی پٹری پہ چڑھ جائے جس کو علامہ زکاء اللہ رضوی صاحب پڑھائیں وہ سیدھی پٹری پر رہے جس کو عطار الرحمان ثاقب صاحب پڑھائیں وہ سیدھی پٹری پر رہے جس کو امیر المجاہدین علامہ خادم حسین رضوی پڑھائیں وہ سیدھی پٹری پر رہے جس کو شیخ الحدیث حافظ عبدالستار سعیدی پڑھائیں وہ سیدھی پٹری پر رہے ارے جس کو پڑھانے والا حسین کا نانا ہو سیدھی پٹری پر چڑھ جائے جس کو پڑھانے والا اللہ کا حبیب ہو جس کو پڑھانے والا آمینہ کا لال نبیوں کا سلطان ہو یا حسن یا حسین اکدی ٹھنڈک دینا چین یا حسن یا حضرات جو یہ سمجھتے ہیں کہ حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان پٹری سے اتر گئے ہیں وہ خود قرآن سمجھنے کی طاقت نہیں رکھتے فرمان سمجھنے سے قاصر ہیں میں کیا ہے تیرا ذاکر پٹری تے چڑھے ہے آندھا ہو میں کہنوں پڑھانا لا کون ہے اے جی ساڈا علامہ جعفر ہے میں کہ مر کے قبر کی چلا گیا ہے جس کو تیرا منطقی استاد جعفر پڑھائے وہ پٹری پر رہے جس کو پڑھا
اللہ کا رسول ہو، نبیوں کا سلطان ہو، وہ کیسے پٹری سے اتر سکتے ہیں؟ ساری کائنات پٹریوں لے سکتی ہے، صحابہ پٹریاں تو نہیں لے سکتے ہیں۔ حضور نے فرمایا میرے قریبی نال مودت کرے آج، لوگ کہندے نے مودت چبارنے، آج میں صرف گل مودت کرنی ہے۔ دور صدیقی، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، وقت دے امیر المومنین، وقت دے شہنشاہ، وقت دے حاکم، وقت دے بادشاہ، آپ نے اپنے بیٹے نو آکھیا میں اندر خصوصی میٹنگ چ بیٹھن لگا، حکومتی مشاورت ہے، تو ایتھے دروازے تے دے پہرا تاکہ اندر کوئی نہ آوے، اندر کوئی نہ آوے، کی آکھے اندر کوئی نہ آوے۔ اچھا حضرت ابو بکر صدیق اندر چلے گئے، میٹنگ جو مصروف ہو گئے، تھوڑا جا ٹائم گزریا، جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا اپنا شہزادہ آ گیا، آ کے دربان نال مصافحہ کیتا، مصافحہ کر کے کہنے لگا میں اندر جانا ہے، میں بابے نال ملاقات کرنی ہے۔ دربان نے آکھیا تسی اندر نہیں جا سکتے، تواڈے بابا جان نے منع کیتا، انہاں کہ اندر کوئی نہ آوے، تسی نہیں جا سکتے۔ انہیں آکھیا میں وقت دے امیر دا بیٹا ماں، وقت دے حاکم دا بیٹا ماں، شہنشاہ دا بیٹا، وقت دے خلیفہ دا پترا، میں اندر نہیں جا سکتا۔ ہاں تسی نہیں جا سکتے، تواڈے بابا جہان نے منع کیتا ہے۔ ادھر تکرار ہو رہی ہے، بحث ہو رہی ہے، کہ مگر ایک شہزادہ ہو رہی ہے، وہ شہزادہ پتہ کون ہے؟ او دا نام مولا حسین ہے۔ کی نا ہے مولا؟ ہاتھ ایتھے ہوئے، سینہ انجوچا ہوئے ہیں، تو پھر اس میں حسین دی آواز ہوئے، آن والا کون ہے؟ مولا ازے بھی لطف نہیں توڑے بولندہ آیا۔ اے روٹی اللہ سارے انہوں عزت والی دے وے، اللہ تو انہوں ڈبل دے وے، کدی تو انہوں کمی نہ آوے۔ اے روٹی کھان لگے ہیں، منہ کھول دے ہو یا بند رکھ کے اندر رکھ دے ہو؟ کھول کے روٹی دا لکمہ منہ کھول کے اندر رکھ دے ہو، تے جڑا روٹی دیندہ ہے جڑا دیندہ ہے اے مالک کل تو مزدوری کریں تے مہینہ پورا نہ ہوئے تو آکھے منو مجبوری بن گئی ہے، اے تنہا دیو، او آکھے لے تے تو آکھے جناب شکریہ مہربانی، گھر جائیں تے مالک دیاں تعریفاں، دکان تے بمیں تے مالک دیاں تعریفاں، یاراں چ بمیں تے مالک دیاں تعریفاں، کدی او دیاں بھی تعریفاں کر جنہیں ہاتھ صحیح دیتے نہیں، جنہیں کان صحیح دیتے نے، اکھاں صحیح دیتیاں نے، زبان صحیح دیتی ہے، چہرے دا حسن دیتا ہی اور تسی بھی میرے حال ویکھو بچے ہو، میرے حال ویکھو، میرے منہ تے حسن کوئی نہیں، تو پھر منو ویکھو نا تسی سجے کھبے کیوں ویندے ہو؟ اللہ نے ایڈا سونا مولوی تواڈے کے پائے ہے، منو ویکھو، میرے حال ویکھ کے تقریر سنو بس میری ہے۔ اللہ نے حسن دیتا ہے، ہاتھ دیتے نے، چہرہ دیتا ہے، اکھاں دیتیاں نے، صحیح سلامت ہاں، تے پھر او دا بھی تے شکریہ سبحان اللہ کہہ کے کرنا چاہیے دینا۔ ہون ذرا میں بولا نا مولا تے تساں ایڈا کو اچھا حسین بولنا ہے، پتہ لگے انہاں دے اندر بھی حسین ہے، انہاں دے باہر بھی حسین ہے۔ حضرات آن والا کون آ رہی ہے؟ جناب مولا اینج آواز آوے۔ میں پتا کیوں تواڈے کولے نا بار بار کھوا رہی ہوں، اے نا بڑا متبرک ہے، اس میں حسین بیان کریا کرو، زبانہ دی مٹھاس قائم رہے گی، زبانہ دی بہار قائم رہے گی۔ اے کوئی عام جنا نہیں، اے یوں جنا ہے جی دی ولادت دی خبر جبریل نبی دے کول لے کے آیا ہے، او دا نام مولا حسین ہے۔ ہن اس میں حسین تسا پڑھی جانے، جدو میں مولا کا تسا حسین پڑھنے، حضرات جی دی ولادت دی خبر جبریل لے کے آیا ہے، او دا نام مولا حسین ہے۔ ادھے بندیاں دے ہاتھ تھلے، ادھیاں دے اوپے، ہر بندے دا ہاتھ تے اس میں حسین بھی اونچا، جی دی ولادت دی خبر جبریل لے کے آیا ہے، او دا نام مولا حضرات جنوں گردی میرے رسول نے آپ دیتی ہے، او دا نام مولا حسین ہے۔
حضرات جی دے کان وچ اذان میرے نبی نے آپ پڑھی ہے او دا نام مولا حسین ہے حضرات جنوں نبی نے اپنی زبان مقدس چسائی ہے او دا نام مولا حسین ہے جدی زبان میرے رسول نے آپ چوسی ہے او دا نام مولا حسین ہے اوے لوگوں سن لو جنوں نبی نے کندیاں تے بٹھا کے آکھی ہے لے شہزادیا نانے دیاں زلفاں پھڑ لے اج جدر تو موڑے گا تیرا نانا اج ادھری مڑ جائے گا او دا نام مولا حسین ہے حضرات جن نے 7 سال نانے دے کندیاں تے چڑھ گئے مکے دیاں گلیاں چ راج کیتا ہے او دا نام مولا حسین ہے اکے بندے بھی نہ بولو تھکے بھی نہ بولو تے مرے بندے بالکل ہاتھ نہ چکیا جے باقی عاشق چکیا جے اوے جن نے کربلا بسایا ہے او دا نام مولا حسین ہے جن نے اکبر کہایا ہے او دا نام مولا حسین ہے جن نے عباس علمدار ابو بکر ابن علی اسلام تو فار چھڑیا ہے او دا نام مولا حسین ہے جن نے 6 ماہ دا بچہ انج ہتھاں تے رکھ کے اسلام نو تحفہ دیتا ہے او دا نام مولا حسین ہے جن نے سر سجدے چ رکھ کے جان دا نذرانہ دیتا ہے او دا نام مولا حسین ہے جن نے نیزے دی نوک تے چڑھ کے پھر قرآن سنایا ہے اوے بولو او دا نام مولا اکھ دی ٹھنڈک دل دا چے اکھ دی ٹھنڈک دل دا چے اکھ دی ٹھنڈک دل دا چے ادھر تکرار ہو رہا ہے امیر المومنین دے شہزادے دا دربان نال کہ میں اندر جانا تے مگرو ایک شہزادہ آ رہا ہے عمران صاحب مگرو ایک شہزادہ آ رہا ہے جدا نام مولا حسین ہے سبحان اللہ انہاں دے پنڈ بھی میں تقریر کرنا ہے مینوں پنڈ بھول جاندا ہے سلامت پورا نام ہی تھوڑا بھول گیا پھر رحمت علی چشتی صاحب اے بڑے محبت والے آدمی نے رحمت پورے بندہ آیا ہے تو انہوں پہ دسنا سلامت پورے ہوں رحمت اللہ چشتی سلامت پورا کتھے وے رحمت پورا اوتھ تے تسی ایتھے رہ کے ایتھے نہیں ہوندے سلامت پورے بندہ اتھے آیا اتھو ایتھے آ رہے ہیں اے ایتھو رہ کے ایتھے نہیں ہوندے اللہ اکبر کبیرہ اچھا توجہ ہوئے تکرار ہو رہے ہیں تذکرہ ہو رہے ہیں شہزادہ حسین آئے آ کے امیر المومنین دے پتر نال مصافحہ کیتا اور رافضیو مولا حسین میں امیر المومنین نو ملنا چاندے سن لیکن آپ نے جدو آ کے ویکھیا نا ایتھے پتر دے اندر جان تو پابندی ہے تے حسین نو اندر جان دی کی میں اجازت ملنی ہے آپ نے دوواں نال مصافحہ کر کے نا تے واپسی دا رستہ اختیار کیتا اندروں صدیق اکبر دی نظر پہ گئی انہوں ہن رافضی بیان نہیں کرے گا چونکہ جے وہ بیان کرے او دی موت واقع ہے او دا نظریہ جڑا وے او اگی سارے انہوں پتہ کی ہے حضرت صدیق اکبر دی نظر پہ گئی آپ اٹھے بار تشریف لے آئے کہ پتر کھڑا ہے دربان دے نال تکرار ہو رہی ہے آپ کھلوتے ہی نہیں درمیان جو گزر کے مولا حسین دے مگر قریب جا کے کندھے تے ہاتھ رکھ کے آکھیا شہزادی آج ملاقات کرن تو بغیر ہی واپس جا رہے ہو اب جناب شہزادہ حسین نے کیا یا امیر المومنین جنہوں حسین امیر المومنین آکھے حسین دے منن والا نہ آکھے اور منافق دے ہو سکتا ہے پر مومن نہیں ہو سکتا شہزادہ حسین کہہ رہے ہیں یا امیر المومنین جتے پتر نو ملاقات دی اجازت نہیں ہوتے حسین نو ملاقات دی اجازت کی میں ہونی ہے جتے
पुत्र ते पाबंदी है, उते हुसैन नूं मुलाकात दी इजाजत किवें होनी है? अमीरुल मोमिनीन सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा जुमला दिल दी तख्ती ते लिखण वाला है। हजरत सिद्दीक अकबर ने फरमाया, या हुसैना ओ मेरा पुत्र है, ओ मेरा पुत्र है, मेरे पुत्र ते पाबंदी लग सकती है, मेरे मुरीदां ते पाबंदी लग सकती है, ओ मेरा पुत्र है, पर तुहानू ते रसूल ने अपना पुत्र आखिया है, तुहाडे ते मैं किवें पाबंदी लावां? सानू ते सैयदना सिद्दीक अकबर ने जिहड़ा दर्स दिता है, असीं ओह दर्स गली गली करिया करिया बस्ती बस्ती बाजार बाजार बयान करके कह रहे हैं, अज़मत अहले नबी भूल न जाना लोगों, अज़मत अहले नबी भूल न जाना लोगों। जवान जड़े मुंडे कह सकते हो आसानी नाल बुजुर्गों को तंग नहीं करता, बुजुर्ग उच्ची पढ़न, दरमियाना पढ़न, मुंह च पढ़न, इन्हां बुजुर्गों को खुली छूट है। मेरा नजरिया जिते स्कूल ते कॉलेज दियां डिग्रियां काम नहीं करदियां, उत्थे बुजुर्गों दियां दुआवां काम दे जांदियां नहीं। इन्हां बुजुर्गों को तो मैं दुआ लैन आया। नौजवान जरा उच्चा बोल के कह लो, अज़मत अहले नबी भूल न जाना लोगों, अज़मत अहले नबी लोगों, अज़मत अहले नबी भूल न जाना लोगों, अज़मत अहले नबी, अज़मत अहले नबी भूल न जाना। अज़मत है आले नबी ले नबी, आले नबी, आले नबी, ले नबी भूल न जाना लोगों, अज़मत आले नबी भूल न जाना लोगों, देखना गैर की बातों में न आना। एक गल याद रखो यार, सुनियो, गो के तुसी सानू माल देंदे हो, लेकिन ए मुंह में भी कुछ बोलिया करो। तुहाडे चुप रहन नाल गुस्ताख पैदा हो गए ने, तुहाडे चुप रहन नाल राफजी वध गए ने, तुहाडे चुप रहन नाल खारजी वध गए ने। तुसी मौलवी नाल जकर वेंदे रहिंदे हो, ठीक आंदा पिया। कदी तुसी मुंह बोलन लग पो ना, गुस्ताख पैदा ही ना होवे। और जाफर कुरैशी नूं सुनन वाली कौम, साडे नाल भी शेर पढ़िया करो, साडे नाल भी बोलिया करो। आ जड़ा बंदा हुण ना मुंडा उची बोलिया, अज मैं बिल्कुल फारग हाँ, रात नूं मैं किधरे नहीं जाना, अज मैं उन्होंने खड़ा कर लेना है, दुआए कनूत भी सुननी है तो पूरा जनादा भी सुनना है, तो काम खराब ना करे। नहीं तो शेर पढ़ो, अज़मत खाली मुंह नहीं खिलाना, सीने का जोर भी लाना है, उच्ची बोलने है, अज़मत ओ पीछे भाईजान तुसी भी बोलो हैं, तेरे ते तेरी मंगेतर ने पाबंदी लाई है, जोर ला कुछ नहीं होता। अज़मत आले नबी भूल न जाना, अज़मत है आले नबी आले नबी, आले नबी भूल न जाना लोगों, अज़मत हज़रात
گرامی توجہ دیا جے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے خصوصی اجلاس حکومتی مشاورت کیوں چھڑی؟ چونکہ سیدنا صدیق اکبر نے امت نو سبق دیتا ہے، قوم نو سبق دیتا ہے، مسلمانوں نو سبق دیتا ہے۔ او لوگو تسی مولویاں کو لوگ قرآن پڑھو گے، اسا محمد کو لوگ قرآن پڑھیا ہے۔ حضور نے سانو اللہ دا حکم ڈائریکٹ سانو سنایا ہے، اللہ اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى، میرے قریبیان المودت کریا جے، اجلاس ضروری نہیں، حسین دی گل سننی ضروری حضرات نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ واقعہ نہیں بیان کرنا، بس اشارہ کرنا ہے۔ دور فاروقی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے بیٹھے سن، علماء میرے نالوں بہتر بیان کر دینے۔ شہزادے مسجد آ گئے، انہوں نے ویکھیا ممبر ساڑھے نانے دا اتے فاروق اعظم نے، امیر المومنین ممبر تو تھلے اترو۔ ایک منٹ وچ کنے سکنٹ ہوندے نے؟ 60 سکنٹ پورے ہون تے پھر ہوندہ ہے منٹ۔ آپ نے سکنٹ بھی نہیں لایا، ممبر چھڑ کے تھلے بہ گئے۔ کیوں؟ الا المودۃ فی القربى، ممبر چھڑ کے تھلے بہ گئے۔ یہ بھی نہیں آکھیا او شہزادیو اراؤ ایتھے بہ جاؤ، تواڈے ابا جی بیٹھے نے۔ انہوں میں سمجھ نہیں آئی، میرا خیال ہے نہیں آئی، میرا خیال ہے۔ او شہزادیو اراؤ ایتھے بابا تواڈے ابا جی بیٹھے نے، صحابہ بیٹھے نے، تابعی بیٹھے نے، تقریر ہون ڈئی ہے، تقریر مکے گی، جماعت ہوئے گی، پھر تواڈے نال گل بات ہوئے گی، ازے تقریر ہونی ہے، ازا نہیں اترنا۔ اے نہیں آکھیا، اے بھی نہیں آکھیا۔ لو اے جملہ میں بولن لگا تو آڈے بولن تے میں سمجھ لگنی ہے کہ تسی کڈے کو عاشق ہو۔ اے بھی نہیں آکھیا او شہزادیو اراؤ ایتھے بہ جاؤ، میں شریعت تو آڈے نانے دے کول بہ کے قدمہ چ پڑھی بھی ہے، سنی بھی ہے، سمجھی بھی ہے تے ویکھی بھی ہے۔ جنی دادے نے تو انہوں دیتی ہے نا، اینی منو دیندہ تو میں نے عمرے دی ٹکٹ آج ہی دے دینی سی، سبحان اللہ، پر انہیں منو نہیں دیتی نہیں، سبحان اللہ۔ یہ آج ساری میری تقریر اندر سما رہے ہے، چونکہ انہیں منو سنا دینی ہے، پھر اینی داد منو دیندہ تو میں نے عمرے دی ٹکٹ دینی سی، صحیح گل ہے، منو کا دا پار ہونا سی، ایک جلسہ ہی سی۔ تسی اچھی بولو ذرا محبت نہ سبحان اللہ۔ حضرات توجہ ہوئے، بڑی قابل غور، اے نہیں آکھیا اراؤ ایتھے بہ جاؤ، میں تواڈے نانے دی شریعت تواڈے نانے دے کول پڑھی ہے، سمجھی بھی ہے، سنی بھی ہے تے ویکھی بھی ہے۔ تساں کتاباں کھول کے پڑھیاں، میں کتاباں کھول کے پڑھیاں، منوں بھی پڑھائیاں گئیاں، تانوں بھی پڑھائیاں گئیاں، حضرت نوں بھی پڑھائیاں گئیاں، تساں بھی جے کوئی سکول پڑھیا تے کھول کے کتاب تے پڑھی بھی ہے، سمجھی بھی ہے۔ پر جن نے پڑھی بھی ہوئے، سنی بھی ہوئے، سمجھی بھی ہوئے تے نال جدی شریعت ہوئے، انہوں ویخ ویخ کے پڑھیا ہوئے، ویخ ویخ کے پڑھیا ہوئے تے پھر انہوں دا عشق کتھے کو جائے گا، انہوں دا عشق کنہ کو پروان چڑھیا ہوئے گا۔ ایتھے جیڑے پیر نو 3 کلمے اتوں ویخ کے نہ ہوندے ہون، وہ ایک چنگا جیا نات خان لب دے، او دے نال سیٹنگ کر دے، او دا پیر آپ بن جاندہ ہے۔ حقیقت وچ او دا پیر نات خان ہوندہ ہے، او آندہ تو اپنے کار منو بلا کے گڈی چڑھائی رکھی تے میں تیری گڈی چڑھائی رکھاں گا، تو لوکانو میرا بیعت کرائی جائیں تے میں پیسے جننے لواں گا، عد تیرا ہوئے گا، عد میرا ہوئے گا۔ ایتھے 2 نمبر نات خان مان نہیں تے جتھے پلیتی جاندی ہوئی نہیں۔ اونا کل پڑھن والے کنے کو مقام تے کنیاں کو منزلہ انہاں طے کیتیاں ان گیاں۔ ایتھے جڑا غوث اعظم دے کمرے چ چور راتی ڈکنا، چور صبح باہر کٹیے تے کتب ہوندہ ہے تے جڑا بیٹھا ہی محمد دے قدمہ جو ہے۔
ایسے مقام دی عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باغو رحمت الرحمان نے بڑے کمال دی گل کی دی. آپ فرماندے نے ایمان سلامتی ہری کوئی منگے عشق سلامت کوئی منگنی مانے شرما ونیش کو دل نو غیرت ہوئی پر جس منزل نو عشق پچاوے جس منزل نو عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمانوں دہائی حضرات توجہ دیا جائیں ادھر پاس کریں کہ لیدہ موضوع ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ممبر تو تھلے اتر کے بہ گئے شہزادے حسنین کریمین آگے سامنے بہ گئے شہزادیاں نو جناب عمر نے کیا اے شہزادیوں اے ممبر بھی تواڈے نانے دے اے مسجد بھی تواڈے نانے دی ہے اے جہان بھی تواڈے نانے دا ہے اے جیڑا عمر تواڈے سامنے بیٹھا ہے اے عمر بھی تواڈے نانے دائی غلام ہے سانو تو جڑی فاروق اعظم نے حضرات محبت مودت دسی ہے اسی او کریا بستی بیان کر کے کہہ رہی عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت نو دے 10 محرم دی درمیانی رات 9-10 محرم دی درمیانی رات امام پاک قرآن دی تلاوت کر رہے ہیں باہر ایک جنا آ کے اچھی بولن لگ پہ بس توجہ دے آ جائے چند منٹ تو اڑے لینے بس امام پاک قرآن دی تلاوت کر رہے ہیں باہر ایک جنا آ کے بولے ہے اے دروازہ سخیاں دا دروازہ ہے اے تو کدی کوئی سوالی خالی نہیں مڑیا یا حسن یا حسین تسی سخی مولا حسن سخی تواڈا نانا سخی تواڈی نانی سخیا تواڈی ماں سخیا تواڈی امشیر سخیا اے دروازہ لجپالاں دا ہے کدی کوئی خالی مڑیا ہی نہیں امام پاک اٹھے تلاوت بند کی تھی باہر دروازے تے آئے اگے کہ جنا کھلوتا ہے انجو دے ہاتھ بجے ہوئے نے انج ہاتھ نے انج گردن نیچے سر نیچے امام پاک باہر آئے تے باہر آ کے ویکھیا تے ویکھ کے فرمایا ہو رہے گردن بھی ہلائی سر ہلایا تے آندہ جی آقا ہو رہا فرمایا کدھر آیا ہے حضور غلطیاں ہو گئیاں نے تسی نہیں سمجھے ہوئے کدلے مہینے کہ جمعہ سیال کوٹ میرے کو بھی پڑھیا کرو تو انہوں تقریر سنندہ ول آئے گا اے مہر سلیم نو پوچھ لو تقریر کینج سنی دی تے کینج کرائی دی ہے اے بڑی سبحان اللہ بول دا ہے ماشاءاللہ زندہ باد بیبا آدمی ہائے ہائے حضور غلطیاں ہو گئیاں نے معافی لین آیا میرے امام نے دے انج ہاتھ کھولے کھول کے امام نے انج ہاتھ سینے دے نال لا لیا اگلے لفظ بڑے اہم نے تے ساڑھے سنیاں دی کسے ایک کتاب دے ویچ بھی نہیں پر لفظ بڑے اہم نے سنیاں دی کسے ایک کتاب ویچ بھی نہیں اہل تشیح دی کتاب ہے جدہ نائے اخبار ماتم او دے ویچے لفظ نے او دے جو لفظ نے امام پاک نے سینے لا کے فرمایا ہور تیرے لئی جنت دی ضمانت ہے
تیرے لئی جنت دی ضمانت ہے. میں پڑھ کے نال ہی قبول کر لیا بھاویں کتاب شیعہ دی ہے. امام نے سینے تے لایا ہے نا. تھوڑا جا ہور اچھا کہہ دیو. ہن بس اتنے گل بڑی توجہ نہ سنن والی. میں ایک ذاکر نو پوچھیا, میں کہا تہاڈی کتاب آندا ہو؟ میں کہا لفظ اگے لکھے نہ کہ بالکل. میں کہا امام پاک نے سینے لایا تے جنتی ہو گیا؟ آندا بالکل جنتی ہے. میں کہا کڈا کچھ جنتی ہے؟ آندا بغیر حساب تو جنت جائے گا. بیٹا توجہ ہے تہاڈی؟ میری توجہ تہاڈے وچ اس لئی تسی مینوں ذرا 5-7 منٹ سنو, بس چھٹی ہون لگی. توجہ بھائی. میں کہا بھائی ذاکر صاحب یہ بغیر حساب تو جنت کیویں جائے گا؟ آندا مولوی جی پڑھیا نہیں جے, پاک حسین نے سینے لایا ہے. میں آکھیا جنوں حسین سینے لاوے انہوں تسی جنتی لکھو. سنیاں دا ایک ایک بچہ بغیر تصدیق کرن دو اپنے مولوی کو حوالہ بھی نہ منگے تے آکھے ہور جمتی ہور جمتی ہور جمتی. شیعہ دی کتاب دا حوالہ سن گے سنیاں دا بچہ کہہ دے ہور جمتی چونکہ حسین دے سینے نہ لگے. تے میں کیا پھر لڑائی مکا لئیے کٹھے ہو جائیے. آندا کیویں؟ میں کیا تساں ہور دے متعلق لکھیا ہور امام دے سینے نہ لگا تے بغیر حساب جو جنت جائے گا. میں آکھیا پھر ایک ساڈی بھی من لو. آندا کیڑی؟ میں کیا انہاں نوں بھی جنتی مننا جڑے اج بھی حسین دے نانے دے روزے دے وچ مصطفیٰ دے سینے نل ایک ابو بکر دا سر ہے ایک عمر دا سر لگا ہویا ہے. حضرات توجہ دیا جائے جڑا حسین دے سینے نہ لگ جائے وہ تے بغیر حساب تو جنت جائے گا. پہلا انہوں تے جنتی منو جڑا حسین دے نانے دے سینے نہ. اچھا میں جملہ بولن لگا تو بولن دے سمجھ آنی ہے کنی کو اوے ہور تے نال اے میرا ویکھیا جی انج لگا انج لے گیا ہے. او جڑے روزے چ لیٹے نے او تے دے سینے نالوں لتھے ہی او تے لتھے ہی نہیں او تے اج بھی سینے دے نال نے. میں تینوں مومن تے تاں مننا پہلا انہاں نوں تے جنتی من. سنیو تہاڈی داد دین تے میں فنا ہو جانا کبھی پرت کے تانوں لبا ہی نہ. صحیح گل ہے. انہاں دے ذاکر تقریر کردے ہون اللہ دی قسم چوکی آنا بڑے بڑے وڈے جھوٹ بول دے نے ایڈا ایڈا جھوٹ بول دے نے تے اگوں قوم پتہ کی آندی ہے واہ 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 واہ. 5 منٹ ذاکر چپ رہے تے قوم انج دوویں ہاتھ چک واہ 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 واہ. اور میں ایک بندے نے پوچھا انہیں جھوٹ ماریا ایڈا وڈا تو تو اگوں واہ واہ کری جان دے 5 منٹ تہاڈی ساری قوم واہ واہ. وہ آندے نے جے اسی بھی چپ کر جائیے وہ جھوٹ سے پھڑ کتنا ہے. وہ جھوٹے ہو کے جھوٹی گل سن کے واہ واہ کری جاندے نے تسی سچے ہو کے سبحان اللہ بھی نہیں کہہ سکتے. ہوں جی میں تمہیں 5 منٹ تقریر سنانی ہے نا تے ہاتھ بھی تھلے نہ رہن جتے سبحان اللہ آئے دونوں ہاتھ چک کے انج کہنا سبحان اللہ. چکو ہاتھ انج آکھو ذرا سبحان اللہ. حضرات توجہ دیا جی ایک ہور گل میں کرن لگا. اخبار ماتم کتاب او دے اندر لکھی ہے کربلا دی 40 میل دائیں بائیں اگے پیچھے رہن والے لوگ بغیر حساب تو جنت وچ جان گئے. میں ایک ذاکر صاحب نے پوچھیا کیوں؟ آندا اس واسطے او خون حسین دی برکت تے نسبت دی وجہ. میں کہ سانو قبول ہے او لوگ بغیر حساب تو جنت جان گئے جڑے 40 میل دائیں بائیں اگے پیچھے رہندے نہیں پر عقل دے انیا پہلا یونانو بھی جنتی من جڑے نبی دے روزے دی حدود دے وچ آرام پہ کر دے نے. حضرات توجہ دیا جی ایسے کتاب اخبار ماتم نمبر لکھی ہے بندہ سواری تے سوار ہوئے
چاہے اونٹ پہ ہو, گدے پر ہو یا گھوڑے پر ہو, گھوڑ سوار ہو, وہ 40 میل کی حد پر بندے کے اوپر اختتام حد پر ایک قدم ان کی سواری اس جانور رکھ کر باہر نکل جائے, اوپر بیٹھنے والا بندہ بغیر حساب کے جنت میں جائے گا. میں کہ جڑا سواری دے اتے بوے تے سواری دا ایک پیر 40 میل دی حد دے وچ رکھ کے وہ سواری باہر نکل جائے, اتے بہن والا بندہ بغیر حساب تو جنت چ جائے. عقل دیا انیا او نانو وی تے جنتی مر جیدے اتے رسول نے آپ سواری کیتی ہوئی ہے. حضرات گرامی ایڈے تے باز کرا, بڑا طویل موضوع بن جانا ہے, اور نے ہاتھ بننے ہوئے نہیں. آقا میرے کو غلطیاں ہو گئیاں, معافی دے دیو. امام نے ہاتھ کھولے, سینے لایا, فرمایا ہور جا تیرے لی جنتی ضمانت. اور نے ہاتھ ایتھے بن لئی, تھوڑا جا ٹائم گزریا, اور نے پھر انج ہاتھ کیتے. امام نے فرمایا میں تینوں معاف کر دیتا ہے, ہن ہاتھ انج کیوں بننے نہیں؟ آندا یا حسین میری تسلی نہیں ہوئی. فرمایا کنوں آنا پیا, میں تینوں معاف کیتا ہے تے تو آنا میری تسلی نہیں ہوئی, کنوں آنا پیا؟ آندا حضور تو آنو عرض کر رہے ہیں میری تسلی نہیں ہوئی, تسا تے مینوں معاف کیتا ہے پر میری تسلی نہیں ہوئی. فرمایا ہوئے او کدنا گل پیا کرنا ہے, ویکھ تے صحیح. ان تو اٹھے بولن تے مینوں پتہ لگنا ہے کنہ کو سمجھے ہو. او کدنا گل پیا کرنا ہے, ویکھ تے صحیح. میں کل ایمان علی دا پتر ہاں, کنوں پیا کہنا ہے؟ تسلی نہیں ہوئی. او کوئی چودھری دے ڈیرے دے پریا پوے, فیصلہ مک جائے تو چودھری کہے چل جا کر, میری گارنٹی ہے لوگ مطمئن ہو کے آ جاندے نے تے جتے ہووے حسین. فرمایا تیری تسلی کنج ہونی ہے؟ آقا حسین جی دا 2 محرم نو میں تھوڑا راہ روکیا سی تے تواڈیاں سواریاں دے پیچھے چند سواریاں سن خواتین دیاں, اتے خواتین سوار سن, پردے وچ بیٹھیاں سن. آقا حسین میں پوچھ سکنا انہاں سواریاں ایک بی بی اتے سوار سی, پردے وچ سی, او بول کے کہندی سی ساڈا راہ نہ روک, وچالے محمد دیاں پردے دار بیٹھیاں بھی آئیاں نے, پردے دار بیٹھیاں بھی آلے محمد دیاں آئیاں نے, ساڈا راہ نہ روک. آقا حسین میں پوچھ سکنا اس پردے دار بی بی دا نام کی سی؟ میرے امام دی اکھاں نم ہو گئیاں. اوے لوکو, امام نے فرمایا میری ماں جائی میری بہن او جناب سجدہ زینب, او میری بہن سجدہ زینب سی. اکھا جان سو امام دے, اور جدو گل مردہ تک روے او دو گل کو جوہر ہوں دیئے, جدو تیاں تے پہنا تے گل آ جائے نا گل کو جوہر ہو جان دی. امام پھر ایک دفعہ اندر جاؤ تے سجدہ زینب کو لو بھی منو معافی لے دیو. امام اندر گئے, فرمایا زینب اوڑا 2 محرم نو ساڑا جنہیں راہ روکیا سی نا, ہور یزید دا تڑا چھڑ کے ساڑے والا آگیا ہے. امام پاک نو آندیا نے معاف کر دینا سی. فرمایا میں معاف کر دیتا ہے, پر آندہ تسلی نہیں ہوئی. بھائیو دی تسلی کنج ہونی ہے؟ ویرا او دی تسلی کس طرح ہو سکتی ہے؟ او آندہ ہے جڑی 2 محرم نو بی بی پردے چ بول کے آندی سی نا ساڑا راہ نہ روک, وچ پردے دار آل محمد دیاں بیٹیاں آئیاں نو تو کو معافی. زینب تیرے کو معافی پہ مانگدا ہے. ویرا جاؤ جا کے ہور نو آکھو تینو آل محمد دیاں بیٹیاں سلام آندیاں نے. جنو پیر دا سلام آوے او نہیں پھلیا سماندہ, تے جنو سلام ہی حسین دی ہمشیر دا آوے. اللہ تمہیں سلامت رکھے. میں تو اڈے تے بڑا راضی ہاں, تسی ہن تک بیٹھے رہے ہو, نہ تسی میرے واسطے بیٹھے ہو, نہ علامہ ذکاء اللہ رضوی صاحب واسطے, نہ عطار الرحمان صاحب واسطے, نہ علامہ حسن صاحب واسطے. تسی بیٹھے ہو اللہ تے اللہ دے رسول دی محبت وچ. اللہ تعالیٰ تو اڈا بہنا قبول فرمائے. اج کنے بچیاں دی دستار بندی ہوئی ہے جی؟ 5 بچے ماشاءاللہ. اے تو اڈے پنڈ دا سر ہے.
ਇਹ ਮੂਵੀਆਂ ਦੋਵੇਂ ਬੰਦ ਕਰ ਦਿਓ, ਬਿਲਕੁਲ ਬੰਦ ਕਰੋ। ਜਰਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨਾਲ 2 ਗੱਲਾਂ ਕਰਨ ਲੱਗਾ।